أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا ڈٹھا نہیں ہوں کئی کیتی تیرے رب نے ہاتھی والے نال بھلا نہیں کر دیتا دا انہاں دا اوگت جان وچ بھیجے انہاں اُتے پنچھی ڈار ڈار مار دے نے انہاں نوں گیتیاں کھنگر دیاں پھر کر چھڈیا انہاں نوں اوکھر جیا.